ایسے کر کے مینوں کڈھ رہیا سی۔ کیہڑا پروگرام؟ آہ پروگرام والی آ۔ اوئے! میں ٹی وی دا پروگرام دیکھیا نا، ٹی وی دے وچ آؤندی۔ یار، ایہہ نہیں ایسی گل۔ گل سن، میں تینوں اس توں نہیں کڈھ رہیا، اصل چ میرے ابو آ رہے نیں۔ ایہہ بندہ، تیرے ابو مینوں لگدا ایہدے وچ ہی آ کتے۔ کی اے یار؟ تیرے ابو سمجھ لا وی آ گئے آ۔ کی بدتمیزی اے؟ ایہدے کول جگہ ہے ابو لکون والی؟ ایہدے کول سامان سارا ہی ابے اگے پچھے کرن والا۔ تانیہ، خیر نال آئی اے؟ میرے ابو نے مینوں گھروں لڑ کے کڈھ دتا۔ تیرے ابو نے گھروں کڈھ تا؟ ہاں۔ تیرے ابے نے وی تینوں کڈھ تا؟ ہاں۔ ایہہ سارے پاسے ہوا چلی اے۔ ایہہ ابیاں نوں ہو کی گیا 2022 تے 23 چ وی؟ میری گل سن لے، میرے پیو نے مینوں گھروں کڈھ دتا۔ تیرے پیو نے تینوں دھکے دے کے کڈھیا۔ تیرے پیو نے تینوں کڈھ تا، میرے نے مینوں کڈھ تا، لیکن میں نہیں کسے نوں کڈھاں گا۔ میں رکھاں گا، جیہڑی وی شے مینوں ملے گی میں رکھاں گا۔ لیکن تہانوں کس حساب نال کڈھ دتا؟ تسی تاں گھر چ پورے نہیں آؤندے ہووو گے، مینوں لگدا تاں کڈھ دتا۔ کیونکہ تہاڈا میں کسے منڈے نال عشق کر بیٹھی۔ عشق؟ تسی عشق نہ کرو، جداں دا تہاڈا پنڈ آ، تسی مشک کرو۔ ایہہ عشقاں والے پنڈے نہیں ہے۔ بس مینوں نہیں پتا، میں تیرے گھر رہنا اے۔ رکھ لا، رکھ لا، رکھ لا، رکھ لا، میں وی تے ایتھے ہی آں۔ او چل دفع ہو یار۔ نہیں، تسی ایتھے رہو، تسی ایتھے رہو، ایہناں دا گھر بہت تانیہ، میرے ابو آؤن والے آ، میں 7 سال بعد اپنے ابو نوں ویکھنا۔ یار، تے اسیں تینوں کدی کڈھیا گھروں اپنے؟ یار، نہیں کڈھیا، پر لیکن میری پرابلم سمجھو۔ ساڈے گھر آ کے مہینہ مہینہ رہندا وے۔ ایہہ؟ ہاں۔ آہو۔ مہینہ مہینہ ایہناں دے گھر رہنا۔ اوہ تے میں رہنا، لیکن آہ گھر دے وچ کی سفیدی دا کم شروع کرایا؟ آہ کاریگر اوداں دے پنڈ آ۔ کی ہویا؟ آہ پینٹ مینوں اپنے والی دے دتی۔ یار، اوہ اوہ کی توں بندہ کر رہیا؟ یار، والد صاحب ضروری۔ ایہہ کون آ؟ تہاڈا بھلا پے جاوے، اوہ بندہ کون آ؟ تھلوں گڈیاں چٹن والا کون آ؟ دوست آ یار ایہہ وی۔ آہ تیرا ایہہ، اوہ تیری ایہدے نال وی دوستی آ؟ اوئے ایہنوں کڈھو سارے نوں ایتھوں۔ طلاق دے، مینوں چھڈ دے بالکل توں۔ تینوں تاں یاری پال لئی نہیں، اوہ توں دوسرا ایہہ رکھیا۔ توں لے۔ تہاڈا بھلا پے۔ منہ تاں صاف کر سالیا، ایں لگدا چڈیاں چ شاور ماریا۔ دس۔ نہیں، ایہہ کون اے؟ ایہہ کون آ؟ ایہنوں کڈھ باہر، میں گھر ادھروں۔ ایہہ کون؟ چلو، اوہدے نال تاں میں رہ لاں گا۔ او ہیلو، میرے نال کیوں رہ لے گا توں، ہیں؟ میرے ابو فوت ہوئے تینوں۔ اوئے! او میرے ابو فوت ہوئے آ، یتیماں تے ہتھ رکھی دا۔ آ گئی ایڈی عقلمند۔ جے توں یتیم آ، میں تیرے تے پوری لت رکھاں گا۔ توں ہتھ دی گل کرن ڈیا۔ اوئے، پرے دفع ہو جا۔ سالیا کنا تنگڑا، منہ تیرا پٹھی توے ورگا۔ ایہہ ہے کون؟ یار، یار دوست اک دوسرے دے کم آؤندے آ۔ ایہہ کون؟ تہاڈی مہربانی، گھر چھڈ دیو میرا وی۔ ایہنوں چھڈ آ، ایہنوں کڈھ ایتھوں۔ ہاں۔ ایہہ ہے کون؟ آ ویکھ۔ ایداں ہی پیدائش ہون ڈئی آ۔ اوہو، ایہہ تے مینوں لگدا بغیر زپ توں پینٹ پائی آ۔ نہیں، ایہہ کون اے؟ ایہہ مینوں تہاڈی لگدی، پتا نہیں۔ نہیں، میری نہیں۔ ماراں تیرے تھپڑ، کھوتی دے بچیا، اس طرح ددھ چھکنی ہوندی آ۔ پتا نہیں تہاڈیاں عقلاں کتھے دفع ہو گئیاں۔ ایہہ ہے کون؟ پھڑا لے میرا ملبوسہ۔ ایہہ ہے کون؟ ہاں؟ ایہہ کون اے؟ میں ایتھے بیالوجی the teacher ہاں۔ ایہہ بیالوجی the teacher اے تے ایتھے چٹیالوجی کردا۔ اوئے ملازم، دوست آئے نیں، اپنے ہتھاں نال ملک شیک بنا کے لیا۔ اوئے اوئے اوئے، آہ بکواس بند کر۔ ایہدے کول ملک شیک بناؤن ڈیا؟ آہو۔ او جا۔ میں فالسے دا پینا ہی نہیں، میں فالسے دا پینا ہی نہیں۔ نہیں، نہیں۔ سٹرابیری، سٹرابیری۔ اوہ تیرے توں بہت دور آ، بہت دور آ۔ ایہہ سٹرابیری والے نین نقش نہیں ہے۔ اک منٹ، ہن نہ تیری گل نہ میری گل۔ چیری۔ بلاسم۔ جوڑا ہیگا میرے کول۔ نہیں، ایہہ کون سی؟ دوست سی ایہہ وی۔ ایہہ وی تیرا دوست سی؟ ملازم۔ میری گل سن لو۔ یاری پاؤن توں پہلے توں سوچدا نہیں ہوندا وی تیری کیہدے نال یار۔ ایہدا مطلب تسی وی ایہدے دوست تے میں وی ایہدا دوست۔ ہاں۔ آپاں تے تنے دوست ہو گئے۔ ہاں۔ پاؤ جپھا، پاؤ جپھا۔ ایدھر ہوئے کھوتی دے۔ پاؤ جپھا کیہڑی گل؟ دوست ہی ہو گئے۔ لیڈیز آ یار، جپھے پاؤن لئی آ؟ یار، ایدھروں پا لوے جپھا، ایدھروں پا لوے۔ جے کل نوں میری ایہدی شادی ہو گئی تے فیر؟ فیر وی پاؤ جپھا، وی پاؤ جپھا۔ لے وی پاؤ جپھا۔ او تینوں جپھا پا کے فائدہ کوئی نہیں، توں تاں سٹینڈ لایا، توں تاں بندے نوں 2 فٹ پرے رکھنا۔ اینا جپھی تینوں تاں بندہ پا ہی نہیں سکدا، دل تیرا تاں کوئی۔ ماں پیو جیہڑے انج کردے ہی ہوندے آ، تہانوں لڑنا نہیں سی چاہیدا، خاص طور تے ایہناں دناں چ۔ لیکن ایہناں دناں چ کیوں، کی گل؟ ایہناں دناں چ یار میں آپ پریشان ہاں۔ کیوں؟ لیکن پتا کی گل، تسی ہن ایتھے رہوو کیونکہ تہاڈے پیو نے تہانوں کڈھیا وا۔ ہاں۔ تے پیو جدوں کڈھدے نیں، کسے وجہ توں کڈھدے آ۔ ہاں، ہاں۔ اوہناں نے نا، مینوں لگدا جیہڑا تینوں وی کڈھیا تے مینوں وی کڈھیا نا، ہاں۔ ایہناں دی آپس چ صلاح بنی اے۔ آہ تہاڈے پیو نے نا تہانوں دوجی واری کڈھیا وا۔ پہلی واری جدوں تہانوں کڈھیا سی، اوہنوں مٹھیائی پے گئی سی۔ ہاں، تیرے والا تاں کڈھ کے 7 سال واسطے دور ہو گیا تیرے توں۔ پتا نہیں کداں کڈھیا اوہنوں۔ ہن اسیں ایتھے رہن ای۔ تسیں ایتھے رہنا، تسیں ایتھے رہنا، تسیں ایتھوں کتے وی نہیں جانا۔ جدوں تک میں زندہ ہاں نا، جدوں تک میں زندہ ہاں، تسیں ایتھے رہنا وا۔ تسیں ایتھے میرے کول رہنا۔ تہاڈی ساری ذمہ داری، تہاڈے ارد گرد جنا وی سامان پیا، ساری ذمہ داری میری اے۔ اج توں میں تہاڈا واں، تسیں میرے او۔ تیرے گھر رہن دا مزہ آ رہیا مینوں، تیرے گھر۔ Very good, very good, very good. ایہہ کڑی نال اگر میرا ویاہ ہو جاوے نا، تاں مینوں فائدہ بہت ہونا۔ کیوں؟ ایہہ کھلوتی وی ایں لگدی جیویں گھوڑی بنی اے۔ میں تینوں دس دیواں، ہاں، توں جا کے اپنی امی تے ٹرائیاں مارن لگ جائیں۔ چنگا یار، میں جا رہیا واں، میں تینوں چھڈ کے جا رہیا واں میرے دوستا، مینوں گھر کم وا۔ او تینوں میں کہیا سی نا، میرا ویر توں سانبھنا وا۔ اوئے آہ میری منگیتر آ۔ آہا۔ او میں تے مر جانا ایہدے نال، توں کر لئیں۔ چل ٹھیک آ یار، ہن جو توں کہنا سانوں مننی پینی تیری۔ اوئے کتے۔ آخر یار یاراں دیاں بانہواں ہوندیاں نیں یار۔ توں میری جان اے، میرا پیار اے۔ اوہ تاں بیمار آ۔ پر توں بیمار توں وی لگ رہیا۔ بیمار آ، ایدھر تندرستی نکو نک ہوئی پئی آ۔ پہلے مینوں اپنی تندرستی دکھا، فیر میں ویاہ کراواں گی۔ اوئے ویکھ۔ تندرستی دکھا تی، تیرا دل لگ جانا۔ تینوں تندرستی دیکھ کے سستی پے جانی آ۔ حرامزادے نے پتہ نہیں کیہڑی گولی کھادی، سارا منہ کھڑا کیتا اے۔ تیرا اتے بہن نوں دل کردا ہونا۔ گل ایہہ آ کہ آہ بیمار آ۔ ہاں۔ ایہہ پریشان آ۔ اج تینوں پتہ وی موسم کداں دا، بیماریاں کیویں اک دوجے توں لگن ڈئیاں وا۔ ایہہ تے ہیگا بیمار۔ اچھا۔ ایہدے تینوں سوشل ڈسٹینس the بڑا خیال رکھنا پینا۔ کی؟ تینوں ایہدے تھاں تھاں تے سینیٹائزر لاؤنا پینا۔ اینا خرچہ تے گل پا لینا وا۔ آہ بالکل فریش بندہ، فریش۔ تازہ جیلوں آیا، تازہ۔ ایہہ وی فریش نہیں اے۔ فریش آ۔ جیہڑا منہ انج دا، اوہدا منہ کنج دا ہونا اے؟ او توں ایہدے کول سارے کم منہ توں لے لئیں۔ ویرے، تیرا ماما ہی سالے دا نہ لے۔ حرامزادے دا منہ ای انج آ جیویں بندے دی اگوں پینٹ تھلے ہو گئی اے۔ اچھا، اس بندے دا پتہ نہیں میرا دل کیوں کرن ڈیا وی ایہدے چنڈاں ماراں، پتہ نہیں۔ یقین کر لو، مینوں سمجھ نہیں آؤندی وی کیوں دل کرن ڈیا۔ ہن مینوں لگدا تے چنڈ مار۔ اوئے کتے! بکواس کر رہیا توں، بدمعاش آدمی سیگے۔ ایہدی بڈھی وی کہندی ہونی، ڈرامے تے گئے آ اوہ تاں۔ ایہدی بڈھی آہ نین نقش ہے اوہ تاں۔ ایہدی بڈھی وی کہندی ہونی، اوہ تاں سواری لاہن گئے آ۔ آہ تاں بکواس کر رہیا۔ کیوں لڑی جا رہے او؟ ایہہ صحت مند بندہ اے، ایہناں دے ایہدے کول نہ آویں، تینوں میں دس دیواں۔ کیوں؟ ایہہ حرام دا ٹھرکی آ۔ ایہہ پتہ نہیں کومے چ اٹھدا آ۔ منٹ کو بعد ایہدی بے ٹائمی بھین جاگ پیندی اے۔ تیری بھین وی ٹائم نال نکلدی اے، فیر رکشا ای چلاؤن ڈیا۔ گل ایہہ آ کہ میں تندرست بندہ، میرے نال تسیں ویاہ کراؤ۔ اوہ بندے دا جنا تسیں پیار کردے او، اوہدا پتہ کوئی نہیں اے۔ اوہدا رولا بنیا وا، اوہدے پتہ نہیں جگر دے وچ کوئی خلارا جیہا پے گیا۔ ایہدے نال ویاہ کرانی، ایہدی صحت وی چنگی اے۔ لے دے ہن بھین اڈ کے۔ ایہدے نال ویاہ کراؤن دا تینوں فائدہ کوئی نہیں، ایہنے تینوں گرم کر کے آپ سواری لاہن چلے جایا کرنا۔ ہاں، تینوں تاں بندہ اوہ چاہیدا جو 24 گھنٹے تیرے آلے دوالے پھردا ای رہوے۔ توں پھرے گا میرے آلے دوالے؟ میں تیرے آلے دوالے پھر جانا وا، میں ایداں پھر جانا وا، تینوں پتہ لگنا وی اج پھر گیا وا۔ ایہنے آپ لوکاں نوں کہنا وی اج پھریا ہویا وا۔ ایہنے تینوں خوش رکھنا آ۔ کم والا بندہ وی ہے کہ انج دا ای اے؟ ایہہ کم والا آ، زبان دراز آ۔ فیر صحیح اے۔ ہاں، زبان دراز۔ سالا زبان ایہدی ایڈی اے، ایہنے تیرا پچھلا کمرہ صاف کر دیا کرنا۔ آہو، ایہدا سر وی میں ای صاف کیتا۔ اچھا۔ دیکھ، سالے نے کی سر دا بیڑا غرق کیتا وا مان۔ او نہیں۔ دوروں ایں لگدا جیویں سر تے نا جراب سکھنے پائی ایں کر کے۔ تسیں دیکھو وی سادہ ایڈا برا لگدا اور سیکس چ کڈا برا ہوئے گا۔ تیرے کول تیری بیگم the number ہے نہیں؟ اوہنوں فون کر کے پتہ کر کداں دا لگدا اے۔ ایہہ سالے دا شکل دیکھنا ہووے نا، سائیڈ والا پکھا نہیں جیہڑا ہوندا، ہاں۔ ٹیبل فین جیہنوں کہندے آ، ہاں۔ ایہدی ایدھرلی سائیڈ تے لا دیو تے 1 منٹ دے وچ تاں ایہہ دیکھن والا ہونا جیہدا یکدم ایہدا وال ایں جانے آ۔ تے ایدھر نوں ایں سر کردا ہوندا جیویں بیری چ چڑی پھسی، ایں کردا۔ لے وی منڈیا، تیرا علاج ہو رہیا آ۔ علاج ایہدا کاہدا کرنا؟ اوئے منڈے توں میری گل سن، میں پتہ کی گل آ ویریا، میں جانا وا ویاہ، تینوں میں دسیا وی سیگا، میری ڈانگ کتھے اے؟ او ڈانگ توں لینی آ؟ آہو، ڈانگ دے دے ویریا، میں جا کے اپنا کتے کم کم وی کریے، 24 گھنٹے تیرے نال ای پھری جانا اسیں۔ اگے تیرے ڈیلے تیرے اگے باہر آئے آ، ڈانگ لینی چھڈ دے۔ او چاچے دے جوں، چاچا کھلو، تیری جوں ماراں۔ دس یار، تیرا کی بیڑا غرق اے ماں دا۔ آہ واحد بندہ جیہدی مرضی، جدوں مرضی تقدیر بدل دیو۔ آہ لو، آہ لو، آہ لو۔ اوئے، تیرے سر دی وتر کھل گئی اوئے۔ چل پرے، پرے چل جا۔ او چاچے دا سر ایداں ای آ، کچی قبر دے آلے دوالے گھاہ۔ لگنی لگر فقیر تھکے، ایتھے آ جا، ایتھے آ جا۔ سالیا توں ایہہ کالا علم کرنے آ۔ اچھا، ایہدا سر ایں ای آ جیویں کسے چنگے بندے دی قبر آ تے واہوا توڑی پا کے لپی۔ او آئے، ایں چھڈدا اے۔ سالا وال ایں اوہناں نال کھیلدا جیویں کوئی گندی عورت نہا کے ہٹی اے۔ چل پرے، پرے چل، حرام دیا۔ ایہہ سر واہندا کداں وا؟ ایہہ واہندا کدوں؟ ہاں۔ ایہہ تاں والاں نوں منا منا لے کے آؤندا، آجو چلیے اوئے، او آجو۔ او اورے تے آؤ، آپاں کیہڑا لڑنا اوتھے، آجو، آجو، آجو۔ ایہہ سالے دے اک دن وال ایدھر نوں ہوئے تے ایدھرلی سائیڈ تے سارے تے ہنیرا ہو گیا تے کنجر اودھر وی مڑی جاوے ایں۔ ایدھر آ۔ اوتھے چل، اوتھے گل ای آؤندی تینوں۔ او ویسے ذرا پھر ٹر کے گل کیہڑی آ؟ آہو۔ پتہ کر مہمان آئے کہ نہیں اجے تک؟ او پروہنے آ جانے آ، پروہنے دی کیہڑی گل آ؟ گل اے کہ تہاڈا خاندان وڈا۔ ہاں؟ اسیں کاکا ہیگے آں خاندانی چودھری۔ اوہدی میں بھین کڈھ لینی جیہڑا تینوں خاندانی کہندا۔ جائیداد پراپرٹیاں دے مالک آں۔ کون؟ آ مائی دی جھگی دے وچ 1.5 مرلے دا تیرا پلاٹ آ۔ تیرے ویہڑے چ چونکڑی مارو تے ویہڑا مک جاندا۔ پاکستان میں کتنی دیکھیں مہنگائی کم ہے۔ نہیں، نہیں، نہیں۔ اصل دے وچ ایہہ پاگل ہو گیا۔ کیوں؟ ایہدیاں بھیناں دوڑ گئیاں تے نشانی دے گئیاں۔ ہن جدوں سائز دیکھدا روندا، 30-30 روپے، 30-30 روپے۔ اوئے نشانی کدوں آ، ایہہ تاں پریشانی آ۔ ہاں، ایہدی وی بھین دوڑ گئی، گئی پشاور والے پاسے، صرف قمیض واپس آئی اے۔ بھائی، یہ پاکستان میں دیکھو کتنی سستی ہے، کتنے کی بیچ رہے ہیں آپ؟ 30 روپے کی۔ 30 روپے کی، 20 روپے کی۔ یہ امریکہ میں 750 ڈالر کی ملتی ہے۔ او بھائی، امریکہ والیاں جیہڑیاں ایتھے نہیں چلدیاں۔ کیوں؟ اوہناں نوں کنٹری کوڈ لگا ہوندا۔ ایتھے نہیں چلدیاں۔ کیسی بات کرتے ہیں آپ لوگ، کیسی بات کرتے ہیں؟ اوہی چلدیاں۔ بھائی رانو، آپ کو بہت بہت مبارک ہو۔ کس بات کی؟ وہ اس بات کی کہ مجھے جاب مل گئی امریکہ میں۔ اچھا۔ ہاں، میں چاہتا ہوں کہ تمہیں ورلڈ ٹور کراؤں۔ امریکہ، لندن، کینیڈا، فرانس، جاپان، گھما دوں سارا۔ او ماڑا جیہا گھٹ پھرا لا، ملک اک رکھ لا۔ چار چار پنج پنج ملکاں نوں ٹریا۔ میں رانو کو ورلڈ ٹور کروانا چاہتا ہوں انکل۔ لیکن میں آ جیہڑی آبادی چ رہنا آ، ڈھاؤن دے آرڈر آ گئے آ۔ سالے دا 3100 روپے تے تیری ماں نوں کشف والے لبھن ڈئے۔ امریکہ میں ٹور کراؤں امریکہ۔ کھولنے والے دا تے کوئی کرایہ نہیں ہیگا۔ دیکھیں انکل، آپ بدتمیزی کر رہے ہیں۔ میں آپ کو بھی نیا رکشہ لے کر دوں گا۔ او لے لا نواں، نواں لے لا۔ اوئے ماما، جیہڑا ہن لیا وا، سواری دو واری اتر کے دھکا لاؤندی اے۔ اصل میں میرے تایا نے مجھے پڑھایا لکھایا اتنی محنت کے ساتھ، میرا بھی تو حق بنتا ہے نا کہ میں رانو کو کوٹھی لے کر دوں، گاڑیاں لے کر دوں۔ لے دے۔ ہاں، بالکل، گڈی لینی چاہیدی اے۔ پچھے توں پروڈیوسر کول 300 منگیں، فیر تیری بھین کڈھوں۔ دیکھیں انکل، آپ بدتمیزی کر رہے ہیں میرے ساتھ۔ شادی کے بعد میں اور آپ ہر جگہ پہ گھومنے جائیں گے۔ نہیں، نہیں، آپ میرے ساتھ، میری اور آپ کی شادی بالکل نہیں ہو سکتی، کیونکہ جہاں میں جاب کرتا ہوں، میرے باس کی لڑکی مجھے پسند آ گئی ہے۔ میری شادی اس سے ہوگی، لیکن تمہارا رشتہ میں خود کروں گا۔ لٹ پٹ لو، لٹ پٹ لو، لٹ پٹ لو، لٹ پٹ لو، لٹ پٹ لو۔ پہلے تسیں پٹ لو، پہلے تسیں پٹ لو، پہلے تسیں پٹ لو۔ ایہہ 30-30 روپے، 30-30، رکھن والے کپڑے، رکھن والے کپڑے، رکھن والے۔ 30-30۔ بھائی، میں جا رہا ہوں اس کا رشتہ دیکھنے کے لیے۔ او رشتہ دیکھن واسطے کتھے چلا؟ میں جا رہا ہوں باہر۔ واسطے رشتہ کوئی چنگا چاہیدا۔ زبردست۔ آ پھڑ گٹ، پھڑ کے اوہنوں پھڑ آ۔ گٹ دا پیا۔ ہائے، میرے نال شادی نہیں کر رہیا۔ اوئے، اوئے منڈیا، دو سوٹیاں تھلے لا۔ کی ہویا، کی ہویا، کی ہویا؟ رانو ہلی، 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 ہلی۔ میرے نال شادی نہیں کر رہیا۔ رانو، توں ہلدی، تیرا سامان دسدا، ساڈا وی ہلدا دسدا نہیں۔ جے تیرے کول سامان ہوندا تے تیرا ناں کیک نہ ہوندا۔ رانو، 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 آہ تاں کیک اے، تسیں مینوں پچھانو۔ تسیں کون او؟ رانو، اٹھ پٹ جانو، اپنے ماں پیو نوں سوانو تے میرے نال جانو۔ رانو۔ کی اے نا، چپ کر کے بہہ جا۔ او کیک آ، ایہہ کرس گیل آ۔ ایہہ کلا کرس توں علاوہ۔ رانو۔ چاچا جی۔ اوئے، آہ کی گل آ، پاڑ گئی اے تیری؟ تیرے پتا نہیں کوئی۔ چاچا جی۔ اوئے، کنے ہی ٹیرے ہو گئے آ۔ ہائے۔ اودھر نہ جائیں، اوہدی ماں دا پہرا لگ گیا آ۔ سیٹی وج گئی، اودھر نہ جائیں۔ رانو۔ کی گل نے؟ رانو، تیری شادی نہیں ہو رہی۔ میرے تے گندی نظر نہ رکھیا کر۔ گندے کپڑے، گندے کپڑے۔ رانو۔ تیرے گلے، تیرے بھین دی گوڈی۔ رانو، میرے نال شادی کر لے، رانو۔ میں نہیں کرنی ہن میرے نال ویاہ۔ آ جا، آ جا، آ جا، صدقے جاواں۔ آ جاؤ۔ نہ، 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 نہ۔ ارے ہو جا اک منٹ۔ قربان جاواں۔ میرے نال ویاہ کون کرائے گا؟ آہ لت لت لاہ لا، ایداں بل تے بل چڑھ جاندا۔ کی بدتمیزی اے؟ ہاں، واقعی کل میں ایداں لت رکھ کیتی آ۔ ہاں۔ میرا ٹول تے ٹول چڑھ گیا۔ فیر؟ فیر کی؟ ایہنے میرے تے ماڑا جیہا ٹول نوں بل لایا تاں کتے ٹول صحیح ہویا۔ اٹھ، اٹھ۔ ایہنے ایداں دا میرے ٹول نوں بل لایا، مینوں سمجھ نہ آوے میرا ٹول کیہڑا تے ایہدا بل کیہڑا۔ ہن نہ ایتھے بیٹھیں۔ کیوں؟ میرے روزے والے اڈے تے توں اپنا اڈا رکھ لیا۔ کوئی نہیں، تیرا روزے والا اڈا وا، اوہدا اڈا کھڈا وا۔ میں نا کریم کلر دے منڈے نال ویاہ کراواں۔ ایدھر آ جا، ایہہ یتیم کلر آ۔ بحرین کلر آ۔ ایہہ کریم کلر نہیں سالا، ایہہ گندی نیت دا مالک آ۔ اوہ طوطیاں دیاں پوچھاں دے تھلوں دی جھاکدا وا۔ اور ہسدا۔ میں حیران آں بئی ایہدی بڈھی وی کہندی ہونی، اوہ تاں ڈرامے تے گئے آ۔ لے اوہ تاں۔ لے اوہ تاں۔ تیری بڈھی کول جان لئی محلے چ پرچی پیندی اے۔ روپیہ 150 لگدا۔ خوش۔ اوئے، کھوتی چل۔ بھائی طوطے، آہ جیہڑا گنجا بیٹھا، چنگی فیملی the کہ ماڑی دا؟ ایہدا میموری کارڈ مکیا ہویا۔ ایہدی بیٹری بوٹری چارج کرا طوطے دی۔ آ رے، آ رے، تھوڑا تھوڑا بولدا۔ کیہڑا ماڑی دا؟ اوئے بندے لاگے بلا لا ایتھے۔ میری گل سنو۔ جی۔ میں نا ویاہ اوہدے نال کرانا جیہدے کول وڈی گڈی ہووے۔ وڈی گڈی کیہدے کول آ؟ بشیر کول ٹرین ہیگی، اوہنوں کہہ ایدھر دی آ جا۔ آہ ٹرین ہی آ اوہدے کول۔ کڈی کو گڈی نال گزارا ہو جے، کڈی؟ وڈی گڈی ہیگی آ وڈی۔ کیہدے کول آ؟ او جا پہلے دو چاواں کہہ کے آ۔ میرے لئی ریڈ بل لے آئیں۔ اچھا، یعنی وڈی گڈی چاہیدی آ؟ ہاں جی۔ اچھا، ہور؟ میری گل سنو، جیہدے نال میں ویاہ کرنا چاہنی آں، اوہدا قد اچا ہونا چاہیدا اے۔ تسیں ڈیمانڈ دسو، تہاڈی ڈیمانڈ کی کی آ؟ ہاں، میں اوہی دس رہی نا، قد اچا ہونا چاہیدا اے۔ میں تہاڈے نال کرا تے دھون اوہدی اوہدے قد نالوں وی اچی ہونی چاہیدی اے۔ او پھانسی لے لا، پھانسی۔ نہ چھیڑیا کرو، کیوں اچے اچے منڈیاں نوں چھیڑدے او تسیں؟ ہاں۔ جنہاں دیاں دھوناں اچیاں اچیاں۔ او حرام دیا، اچا منڈا بن، توں زخمی والا ککڑ بنیا۔ اینی منڈے دی اچائی بہت آ۔ دھون وی لمی ہونی چاہیدی اے۔ مکمل لمی آ سالی، ایہہ توں بعد میرے پٹھے کھچے جانے۔ چاچا جی، تسیں میرے تے بس رشتہ لبھو، میں آ رہی آں۔ رشتہ لبھنا کی آ؟ آہ میرا گٹ پھڑا دے ایہنوں، میرا گٹ پھڑا دے، تیرے کول وادھو ہی پیا وا، پھڑا دے۔ میں گٹ نال نہیں کرنا۔ او نہیں، نہیں، مینوں آ، اوئے میرے ہتھاں دے وچ ایہدے عشق دی لیک پا دے اوئے۔ او لیک دے فقیرا مینوں، ایہدے میرے عشق دی پا دے لیک۔ میں تینوں پینسل دے دینا اپنی، پا لا۔ ایہدی پینسل نہ پھڑیں۔ کیوں؟ ساڑ پین لگ پینے۔ ساڑیا مڑ کے ہتھ تے برنول لاؤندا۔ بس میں جا رہی آں۔ سائن میں وڈے کراؤنے، توں ایداں کر، میرا پین وی اتے رکھ دئیں۔ دوواں پیناں نال وڈی لیک پے جائے۔ ایہہ تی تی۔ السلام علیکم جی دوستو۔ کی حال جی، ٹھیک ہو؟ ہور السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام۔ تسیں رہن دیو، خیر۔ توں اوہدے نال نہ کہہ۔ میں کہن ڈیا، میں تیرے سامنے کہن ڈیا۔ سر، ایدھر آؤ نا، ایدھرلے پاسے۔ جی؟ دیکھ تاں سہی۔ ایدھرلے پاسے آ۔ بات ایسے ہے، آپ مجھے فالو نہیں کر رہے۔ میں تے کر رہیا بھا جی، تسیں سوہنے بندے ہو۔ ایسے ہی ہے، میں نے کبھی غرور نہیں کیا۔ نہ توں کدی غور ای کیتا۔ ایہہ گل غور کرن والی اے، کدی کھلوتے نئیں شیشے اگے؟ ایکچولی بات ایسے ہے۔ میں اودوں ای کہن ڈیا آں۔ ہن اپنی ایمانداری نال دس، میں ایہدے نالوں وی گیا آں؟ ایہدے وڈے بھرا توں وی گیا آ۔ اور سنائیں، آپ ٹھیک ٹھاک ہیں؟ اللہ دا شکر اے بھا جی، شکر اے۔ انسان بن۔ او بھا جی، انسان ای آں۔ میں کوئی رکشہ واں؟ میں تیرے ادھروں چھڈنی۔ تے میں ادھروں چھڈ دینی آ۔ او تینوں سینس ہے؟ او تینوں ہے؟ او نکھتی دیا میں۔ اوئے کھوتی دیا۔ او کسٹمر۔ کون؟ آ تیرا ابو۔ توں ہے ای نئیں۔ او ڈوریمون۔ اوئے کسٹمر آیا وا۔ ایہہ کتھوں آیا آ؟ یار، گل کرنا نئیں، کرو یار۔ ایہدا پتہ کر لئیں آیا کتھوں اے۔ او بھائی، استاد میرا پچھن ڈیا آیا کتھوں اے تے جانا کتھے اے؟ تینوں پتہ تیرا گھر کتھے اے؟ کیونکہ تیرے ورگے بندے اکثر گواچے ہوندے آ۔ اپنے گھر کھلوتے کہی جاندے، میں پتہ نئیں کتھے کھلوتا واں۔ او یار، تمیز کرو کچھ۔ او توں میرا سالا واں۔ او لکھا، کی گل اے؟ حیا ای لاہی تسیں دوناں نے۔ ایویں ایہنے اپنی لاہی، میں اپنی لاہی آ۔ تھوڑی جیہی تمیز نئیں دوناں نوں ہیگی۔ پتہ اے۔ اوئے اوئے، بیوہ عورتاں کولوں پیسے کھوہن والیا۔ بھا جی، میں تہاڈی گل نئیں کردا، میں سمجھا رہیا۔ سالے دے نین نقشے اے جیویں آرام کر رہے آ۔ اچھا، ایہہ بات پتہ جیہنوں اپنے آپ توں بو آؤندی، ایہہ اپنے آپ نوں سنگھی جاندا اے۔ ایداں دا بندہ چونک چ کھلوتا ہووے نا، تے بندہ منہ دیکھ کے پرے ہو جاندا، کھرے تھکن لگا۔ مینوں لگدا تہاڈا ڈگار پھسیا وا۔ اک واری ڈگار مار لو، فیر بالکل نین نقش اپنی جگہ تے آ جانے آ۔ ایداں دا ڈگار مار کے وی سامنے پیراں تھلوں زمین کڈھ دے۔ ایداں دا بندہ ڈاکٹر کول جاوے نا مریض نوں لے کے، تے مریض جیہڑا اے نا، ڈاکٹر مریض نوں چھڈ کے ایہنوں ٹیکا لا دیندا اے۔ ایہہ پتہ نئیں کنی کو تکلیف چ اے۔ اور ایداں دے بندے نوں اگر ڈاکٹر ٹیکا لاوے نا، تاں ٹیکا لاؤندے سار ای بھج جاندا، پتہ نئیں ٹیکا لڑ گیا ایہنوں۔ اوئے! ادھر آ، دس وی آیا کدھر آ؟ فوتگی والے گھر، فوتگی والے گھر چلے جاؤ نا، فوتگی والے گھر۔ ہاں جی۔ تے مہمان آٹومیٹک ایداں دے بندے کول افسوس کرن لگ پیندے، پتہ نئیں مرن والے دا کوئی لگدا اے۔ ایہناں دے محلے چ کوئی فوتگی ہو جاوے تے ایہنوں میت دا منجا پھڑ کے رون نئیں دیندے۔ کیوں؟ ایہہ میت دا منجا پھڑ کے رووے، میت پاسا لے کے پے جاندی۔ اوہ مریا بندہ کہن ڈیا ہوندا، یار ایہنوں میرے توں پرے کر لو، میری اکھ کھلدی اے۔ امان، انج ای اے جیویں نا بندے دی نچ نئیں پھسی ہوندی اے۔ اچھا، ایہدا منہ ایں وا جیویں 8 گھنٹے بارش بند نہ ہووے، ایداں دا بندہ تانہہ نوں منہ کر کے نا الانبھے دین ڈیا، مر گئی آ۔ پتہ وی اے وی ساڈا گھر نیواں وا۔ 8 گھنٹے ہو گئے آ۔ آ باتھ روم۔ مڑ جا۔ بھلے وی آ۔ اوکے یار، میں کدھر باتھ روم دے وچ شیمپو لے کے جائیے نا، ہاں۔ جدوں بندہ 71 72 تک پہنچدا، اودوں ایداں دا منہ بندا اے۔ اور ایداں دا منہ اودوں بندا جدوں بندہ